اج رات مبارک رجب دیے، اج رات مبارک رجب دیے، اج عرش تے آقا جانا ہے۔ اج رات مبارک رجب دیے، اج عرش نے آقا جانا ہے۔ اج رات مبارک رجب دیے، اج عرش تے آقا جانا ہے۔ اس عرب و عجم دے مالک نو اللہ نے کول بلانا ہے۔ اج رات مبارک رجب دیے، اج عرش تے آقا جانا ہے۔ لنگ پار محمد گئے سدرا، لنگ پار محمد گئے سدرا، دنیا نو اے سمجھا دتا، دنیا نو اے سمجھا دتا، جتھے سڑ دے نے جبریل دے پر، جتھے سڑ دے نے جبریل دے پر، میرا اوتھے آنا جانا ہے۔ اج رات مبارک رجب دیے، اج عرش تے آقا جانا ہے۔ تے جس مکھڑا لکایا آدم تو موسیٰ، عیسیٰ تے یوسف تو موسیٰ، عیسیٰ تے یوسف تو، جس مکھڑا لکایا آدم تو موسیٰ، عیسیٰ تے یوسف تو موسیٰ، عیسیٰ تے یوسف تو، اس سامنے بھاگے چند ماہی، اس سامنے بھاگے چند ماہی، رج رج کے روپ دکھانا ہے۔ اج رات مبارک رجب دیے، اج عرش تے آقا جانا ہے۔ اس عرب و عجم دے مالک نو اللہ نے کول بلانا ہے۔ اج رات مبارک رجب